اصل دے وچ جانو، ایہہ اس گھر دا نوکر۔ ایہہ نوکر اے؟ جی، تے ایہہ اوہ گھر اے جتھے تہانوں سٹاں پیٹاں لگنیاں نیں۔ ایہہ ایتھے تہانوں تکلیفاں پہنچنیاں۔ ایہہ سارا گھر میرا اے؟ ایہہ سارا گھر اگوں پچھوں تہاڈا ای اے۔ ایہہ پچھوں وی میرا اے؟ پچھوں تہاڈا تہاڈا، میرا میرا اے۔ باقی پچھوں بہت سوہنا جے گھر۔ ایہہ پچھے جا جا کے تہانوں بیماریاں لگیاں۔ کہن دا مطلب ایہہ کہ سارا گھر تہاڈا جی۔ ہاں جی، ایہہ کون اے؟ تسی اس گھر دی اج توں بعد چودھرانی ہو۔ کیونکہ تہاڈا میرا یبن کٹیٹا ہویا جی۔ جانو، اوہ کی ہوندا اے؟ شادا، شادا، شادا۔ شادی۔ شادی ہوئی اے تہاڈی میری، اور تسی بچے تہاڈے تے جانے چاہیدے نیں۔ اچھا۔ رکشہ نہیں منگاؤنا۔ کیوں؟ تہاڈے تے جان، ٹھیک اے نا؟ اوکے۔ تے اس گھر دے وچ تن چار کمرے نیں۔ ہاں جی۔ ودھ توں ودھ سوہنا۔ ودھ توں ودھ سوہنا۔ جتھے تہاڈا دل کرے تسی انجوائے کرنی۔ ایہہ سارے میں تاں صرف شعیب اختر بن کے آؤنا ای اے بس، یقین۔ مزے آ گئے۔ بڑا تہانوں مزہ آئے گا۔ چھکے جوگے مارن واسطے۔ میں تاں دو سکور تے ایہدے تے کر جانا ہوندا۔ پہلے بلا تاں دکھاؤ۔ تے ہن تینوں دکھاؤنا ای، ہن تیرے کول کنی کو دیر لکائی رکھنا میں نے۔ بلا کچھ وی نہیں، بلا کئی چر تے مٹھ تے لایا ایہناں نے۔ ہاں جی، ایہہ مٹھ کی ہوندی اے؟ اوہ جیہڑی بلے دے اتے ہوندی اے ایہہ کر کے۔ اچھا۔ اوہ۔ اچھا۔ یا تے توں گندی فلم ویکھی اے تے یا ایہنے ویکھی اے۔ مینوں نا شک پے رہیا اس گل دا۔ ٹھیک اے جان، اج توں بعد تیرا رعب چلے گا۔ ایہہ کون اے؟ ایہہ میرے ایہہ کی میں دیکھ رہیا چودھری؟ ایہہ کی دیکھ رہیا میں؟ رکشے والے پے گئے پچھے۔ ایہہ تہانوں پتہ کون؟ کون اے؟ ایہہ میری پھوپھی اے تے ایہدا خاوند فوت ہو گیا۔ بیوہ اے وچاری، بیوہ۔ ایہہ بیوہ ہو کے گنجی ہو گئی اے۔ بس، ایہہ کندھ چ سر وجدا رہیا نا ایہناں دا۔ اچھا۔ پھپھڑ بڑا تپیا ہوندا سی ایہدے تے۔ ویکس وی نہیں کرواؤندی، ہن وال آ گئے باہر۔ کون اے ایہہ؟ اوئے، کون کی کہہ رہیا؟ کیویں پچھ رہیا توں چودھری میں؟ اوئے، کون اے چودھری؟ چودھری ایہہ۔ اوئے، کون اے؟ دسو۔ او چودھری اوئے۔ اوئے، توں تے انج فری ایں جیویں اسی بچپن چ گیچی ڈنڈا کھیڈدے رہے آں۔ توں تے ایسا بگا۔ ایہہ بھرجائی اے تہاڈی، میں ایہدے نال ویاہ کیتا اے۔ بھرجائی اے تے جیہڑی اندر بیٹھی اے۔ بابا! بابا! اندر کون بیٹھا اے؟ بہن نہ پیش کریں، بےغیرتی توں باز آ جا۔ چودھری، اندر کون اے؟ اندر کوئی وی نہیں جی۔ تے اوہ کی کہہ رہیا اے؟ چھڈو جی، اسی تہاڈے نال محبت کرنے آں۔ ہاں جی۔ محبت کردے تے جیہڑی اندر ساڈی بھرجائی۔ اندر بکری، بکری اے، بکری اے جی، بکری۔ اوہ تاں ہن بکری کہن ڈیا آ۔ تے اوہ بکری اے جیہڑی دودھ دیندی۔ مونہہ چ مونہہ پا کے بیٹھا، ہن بکری ہو گئی یار۔ تے مینوں اوہ پیاری اے۔ بکری دے مونہہ چ مونہہ پا کے بیٹھے تسی۔ اوہ تہاڈے توں علاوہ بکری HBO ویکھن لگ پئی آ۔ کنجراں دی بکری اے نا۔ کیسے نکلتی دے بچے۔ بکری۔ اوہ تہاڈی آ؟ بکری ثریا دی سی۔ بکواس نہ کرو۔ اک بکری پہلے رکھی جی میرے نال۔ او جیہڑی یار اندر بیٹھی آ۔ کون بیٹھا اے؟ بکواس نہ کر، تیری او تیری بیوی آ او یار۔ او تیری، او بےغیرتا، تیری او جیہڑی کسے گھر دے اگے پئی ہووے نا تے بازار بند ہو جاوے، یقین کر، ایسا توں بےغیرت۔ چپ کر جا، میں تینوں کہہ رہیا بولیں نہ۔ اصل دے وچ جانو، ہاں جی۔ ایہہ نوکر نیں، میرے نال فری نیں۔ نوکر نوں میں تاں مونہہ نہیں لاندی۔ چنگا، اسی لواؤندے ای نہیں۔ کاہدا رولا پایا کی؟ اوہی بھین دے، اوہی، اوہی۔ ایہہ کون اے؟ ہاں جی۔ کون اے؟ ایہہ فلک شیر دی بھین اے جی۔ بکری۔ ایہہ کی لگدا ایہدا؟ ایہدا پیو اے جی، ایہناں دوواں نے مینوں ماں بھین دتی اے جی۔ ایہہ بکری کہندا تینوں، بکری۔ چودھری، ایہہ کون اے؟ ایہہ دوجی بکری۔ چودھری، ایہہ کی کیتا تسی؟ کچھ وی نہیں ہالی کیتا، ہالی تاں تیاری اے۔ اچھا، ایہہ طلاق لے، طلاق لے، طلاق لے۔ ہاں جی، تینوں میں دساں، ایہہ بڑی پاگل ای۔ اچھا۔ مینٹل اے، ایتھے رہ رہی اے۔ ایہنوں توں پچھیں گی نا گھر کیہدا اے، تے ایہہ کہے گی میرا اے۔ اچھا۔ ایہنوں توں کہیں گی نا توں کون اے، تینوں کہے گی توں کون؟ اچھا۔ میرا پچھے گی ایہہ تیرا کی لگدا، کہے گی ایہہ میرا خاوند اے۔ پاگل ای، چپ رہیں۔ گل تے ٹھیک۔ کدھر آ گئی اے توں، کی مسئلہ؟ کون اے توں؟ میں اس گھر دی مالکن ہاں، توں کون اے؟ پاگل ای اے، پاگل ای اے، پاگل ای اے۔ توں کون اے؟ ایہہ گھر کیہدا؟ ایہہ گھر میرا اے۔ پاگل ای اے، پاگل ای اے، پاگل ای اے۔ چودھری، ایہہ کون اے؟ کون اے توں؟ توں کون اے؟ میں ایہدی بیوی ہاں۔ بن جاندا۔ ہاں۔ ایہہ میرا بندہ اے۔ ایہہ میرا بندہ اے۔ ایہنوں کی ہویا؟ ایہنے گڑ کھادا، ایہنوں شوکاں پٹ رہی اے۔ چودھری۔ ایہہ میرا بندہ اے۔ ایہہ میرا بندہ اے۔ میرا بندہ اے۔ میرا بندہ اے۔ ایہہ میرا اے۔ میرا۔ میرا بندہ اے۔ میرا اے۔ میرا بندہ اے۔ اسیں نہیں مننا۔ پیٹ دی خاطر کی ذلالت کھٹ رہیاں نیں۔ اوہ کہندی میرا بندہ، اوہ کہندی میں بھلا کیہدا بندہ؟ کیہدا؟ اللہ دا بندہ۔ مینوں تسیں ایزی لینا، میرے تے اعتبار نہیں۔ جانو، میں کیتا اے نا، ایہہ میرا بندہ اے۔ اسیں بھائی تاں یقین کرنا، ساڈے سامنے جھٹی لاؤ۔ چودھری صاحب، جا لاؤ جا کے۔ ساڈے سامنے پسینو پسینی ہو۔ اک تے ہوندی نا گندی عورت، اوہدی ماں دا بچہ توں یقین۔ چودھری۔ ایہہ گھسن ڈیا آ۔ چودھری۔ او توں وی ثریا دا ای اے۔ چودھری، ایہہ کی اے؟ ایہنوں کہہ اتھوں چلی جاوے۔ ایہہ میرا بندہ اے۔ ایہہ میرا بندہ اے۔ میرا اے۔ ایہہ میرا۔ اک منٹ ٹھہرو تے سہی۔ اے چودھری کی کھاندا کی اے؟ دو دو بڈھیاں رکھیاں۔ چودھری۔ تہانوں ٹوٹل مزہ نہیں آؤنا، تسیں مینوں ایتھے ای تکا دینا، مینوں پتہ لگ گیا۔ چودھری، ایہنوں کہہ اتھوں چلی جاوے۔ ایہنوں دس دئیے فیر اسیں کون آں۔ ہاں جی۔ اصل دے وچ ایہہ میری بیوی اے تے میں ایہدے نال ویاہ کیتا اے۔ ہائے میں مر گئی، ہائے میں لوکاں لٹی گئی، ایہہ کی ہو گیا میرے نال؟ لٹی گئی۔ توں بڑا کہندی سیں، شک کرنی سیں، تیرا چکر اے، چکر اے، چکر اے۔ ایہنوں ای دیاں گا ہن میں۔ کی؟ چکر، چکر اے، توں کجھ ہور من۔ چودھری، توں نہیں کر سکدا، توں ایہہ نہیں کر سکدا۔ میں تیرے منہ تے کہہ رہیا نہیں، توں نہیں کر سکدا۔ میں نال لے کے آیا، ایہہ میرا ککڑ جتیا جیہڑا مار پایا۔ فیر کی، کس طرح؟ چودھری، توں میرے نال پیار کردا سی نا، توں میرے نال شادی کیتی سی نا؟ نو، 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 اوہ اک ٹائم سی۔ مینوں سی کہ توں بڑی چپ، خاموش، ادب والی بیوی ہوئے گی۔ نہیں، توں تے بولنی اے تے لگدا اے پہلے توں اچار ویچدی رہی اے، یقین۔ آ ویکھ بگو گوشہ لیاندا اے۔ مزے چکھیاں۔ چودھری، میں نہیں رہنا ایس گھر چ، میں چلے جانا اے۔ اچھا جی، توں ایتھے نہیں رہنا؟ میں نہیں رہنا۔ تے تیرا کی جانا اگر اوہ وی ایتھے رہوے، توں وی رہو۔ ہاں، چودھری، میں نہیں رہنا، میں جا رہی ہاں، میں جا رہی ہاں۔ جاؤ۔ میں جا رہی ہاں، چودھری۔ نکل جا، ہن تیرا ماما سرور کہندا توں نکل جا۔ چودھری، میں جا رہی ہاں، میں ایس گھر چ نہیں رہنا، میں جا رہی ہاں۔ Hello, excuse me. جی۔ باہر دا دروازہ اے۔ سوری، میرا اندر چارجر پیا، میں اپنا چارجر لین جا رہی ہاں۔ اچھا، ایہہ چارجر۔ جانو، کاہدا رولا اے؟ چارجر دا رولا اے۔ اچھا، چارجر دا۔ جی، اوہ چارجر لے کے نکل جائے۔ تہاڈا چارجر اے؟ لے لئی آ۔ میں نہیں رہنا ایس گھر چ، میں نہیں رہنا۔ چارجر دی کاہدی لوڑ؟ ہیں؟ چارجر دی کاہدی لوڑ سی؟ بندے تے لبھ جان گے، جانور چارجر نہیں لبھدا۔ چارجر لے لیا، اورے آ، تینوں ڈڈو چارجر وی لے جا۔ چودھری، میں تینوں معاف نہیں کراں گی، میں جا رہی ہاں۔ میں نہیں رہنا ایس گھر چ، میں جا رہی ہاں۔ سچی جا رہی اے توں؟ میں جا رہی ہاں۔ میں تیرے نال اینا ویلا کڈھیا۔ دفع ہو۔ چل نکل جا، نکل، نکل۔ چودھری، میں جا رہی ہاں، میں نہیں رہنا، میں نہیں رہنا، میں جا توں جا۔ ایویں آ گئی منہ چک کے، ایڈی سوہنی میری بیوی۔ جان۔ میں صدقے۔ ایہہ کون سی؟ ایہہ جی اپنا، اوہ اپنا، ایہہ نا جی، پہلے تہانوں، تسیں بھولے ہو، تہانوں نہیں پتہ کون۔ کون سی؟ ایہہ جی میری پہلی بیوی سی۔ تسیں مینوں دسیا؟ نہیں، اوہ میں دسنا سی جی ویاہ دے وچ۔ دھوکا دتا مینوں۔ میں دسن ای لگا سی۔ میں وی نہیں رہنا۔ تسیں میرا مر کے تھاں دی، اوہ وی گئی، ایہہ وی گئی۔ چلو، اوہ وی چل گئی آ، ایہہ وی چل گئی آ۔ آ جا ہن آپس چ ہو جائیے۔ پورا۔ اُرے آ، تیرے تے بڑی چربی اے، تیری لاہواں، اُرے آ۔ کی کیتا کی اے چودھری توں؟ ہیں؟ چنگی بھلی تیری اچھی بیوی آ، توں آہ کتھوں لے آیا وسیم اکرم پھڑ کے؟ سیانے صحیح آہندے نیں، جیہڑا اڑدیاں پچھے جاندا اے، اوہ رڑھدیاں کولوں وی جاندا اے، یقین کر۔ بیڑا غرق کر کے رکھ تا یار توں چودھری ایس گھر دا۔ چنگی بھلی تیری بیوی آ، توں چھڈ کے آہ کتھوں لے آیا جا کے؟ مینوں سمجھا نہ، بے حیائی کر سکنا ایں؟ تھوڑی جیہی کراں گا۔ چل میں اوہناں نال، چل۔ 4 دن بعد پہلے گھر آیا، میں کہیا چل کے اوتھے چوکے چھکے مارنے آں۔ ایتھے میچ ای ڈرا ہو گیا، سارے خانے خراب ہو گئے نیں، کی بنے گا ہن؟ ہن تے مینوں کسے نے وی منہ نہیں لاؤنا، اوہناں کہنا توں ویاہ کر لیا۔ آہو۔ ایہہ لو چودھری صاحب، پانی پی لو تسیں۔ کی ہو گیا چودھری صاحب؟ ایہہ تسیں رکھ لو، میں ہور لبھ لاں۔ توں نوکرانی نہیں۔ ہاں، کون آ؟ توں اس گھر دی چدھرانی ایں۔ ہیں؟ انج نہ کہو چوہدری صاحب، پلیز۔ میں تیرے نال صحیح گل کر رہیا، میں تیرے نال محبت کرنا، میں تیرے نال میں شادی کراں گا۔ ایہہ نہیں ہو سکدا چوہدری صاحب۔ کی گل اے، مسئلہ کوئی؟ تسی زمین، میں آسمان۔ لو، کر لو گل۔ مثال ای پٹھی دے دتی۔ کہی جاندا تسی اسمان تے میں زمین۔ نی پھپھے کٹڑیو، ڈائیلاگ بھل جاندیاں، ہوٹل نہیں بھلدیاں۔ کیسی گل اے؟ ہلے ویاہ ہویا نہیں تے آپ پہلے ای اتے آ گئی۔ نہیں، نہیں، تسی وڈے، اسی غریب۔ نہیں، نہیں، میں تیرے نال ویاہ کرنا اے۔ نہیں۔ مینوں توں چنگی لگنی اے۔ نہیں۔ میں تیرے نال شادی کراں گا۔ تسی نہیں ہٹنا۔ میں تینوں اینا مزہ دیاں گا۔ ہیں؟ بچے تے بچہ، بچے تے بچہ، یقین کر، مزے آ جان گے تینوں۔ چل میرے نال۔ نہیں۔ نہیں، چل توں نکاح وی رہن دے، اللہ بخشن والا، آ جا۔ کھا ہی لینا۔ 100 لینا، 100۔ ہیں؟ کی ہویا؟ اوہ 100 لینا۔ میں آپ 200 لینا۔ میں 200 لینا، میں 200 لینا، میں 200 لینا، میں 200 لینا، میں 200 لینا۔ اوہ کاہدا لینا؟ میں کوکا کولا پینا، میں کوکا کولا پینا، میں 200 لینا۔ اوہ تے 40 دی آ جاندی۔ میں 200 لینا۔ میں تے 100 لینا۔ سالیا، توں تے دین ڈیا۔ میں تے 500 لینا۔ میں 200 لینا۔ میں 500 لینا۔ میں 200 لینا۔ جی، میں تے 500 لینا۔ اک منٹ۔ او جی، او میرا شیر۔ پہلے تیرے ول نہ سیٹ کر آواں کوئی۔ کہن دا مطلب ایہہ کہ ایہہ اگلا نا 5 منٹ پچھے سی۔ تے توں سالیا 5 منٹ بعد چ پی لئیں۔ ایہہ ویسے چیناں دے آ؟ نہیں، تیریاں بھیناں دے آ۔ کنجر کڈا تھڑیا، کھرے جیلوں چھٹ کے آیا۔ میں ماڈل آں، ماڈل۔ 100 لینا۔ کیہڑی ماڈل اے توں؟ میں ماڈل آں۔ کی کیتا؟ ایہہ کیہڑی ماڈل؟ ایہہ کیہڑی ماڈل؟ ایشوریا رائے۔ واہ، واہ، واہ۔ ایہہ کیہڑی عورت؟ ایہہ کیہڑی عورت؟ مادھوری۔ واہ۔ ایہہ کیہڑی عورت؟ ایہہ کیہڑی؟ نرگس۔ ایہہ کیہڑی عورت؟ ایہہ کیہڑی آ؟ تیری امی۔ میرا دل گھٹ جاندا، اللہ دی قسم۔ گل ای ایہو جیہی کر۔ 100 لینا۔ ماں پیو نوں چاہیدا 9ویں مہینے ہٹ جان۔ ابے دا وی دل کر رہیا ہوندا، اندر بچہ نقصان اٹھا رہیا ہوندا۔ اوہ تاں جدوں ہویا وا، ایہدی ماں کہندی، دائی نوں کنے پیسے؟ کہندی، پیسیاں the case نہیں، ایہہ مارے بہتا رگڑ بیٹھی اے، حاضر ہویا وا۔ آپ ایہدا ابا مر گیا تے رووے نہ۔ میں کہیا، او تیرا ابا مریا، رونا کیوں نہیں؟ کہندا، میرے کول اک ہور ہیگا۔ اچھا، ایس منہ۔ اوئے، ایہہ کون آ؟ ایدھر کر کے ویکھ لے، سویر دے میرے سر ہوئے۔ اچھا، اچھا، ایہہ نا واحد بچہ ای۔ کیہڑا؟ ایہہ واحد بچہ ای جیہڑا 9ویں مہینے وی الٹراساؤنڈ چ نہیں آیا۔ ایہہ تے باہر آؤن ڈیا سی سالیا۔ یار، اسی پردے والی فیملی۔ آ جدوں تیرا جنازہ جانا۔ اے یار، 100 لینا وا؟ 100۔ او تسی ہے کون؟ میں 100 والے تے اوہ 200 والے۔ او بسم اللہ، میری دھی آئی۔ او بسم اللہ کرو، میری دھی آئی کرمان۔ میری دھی آئی۔ ابا، کی ہویا؟ کی تے جدوں بندہ مرن والا ہوندا نا، اوہنوں آکسیجن لگدی، خون لگدا۔ ایہنوں اودوں وی بریک پن والا چارجر لگدا۔ آہ پیو جمیا ای؟ ایہہ میرا پیو اے، ایہہ میرا بھرا، اوہ میری مما۔ ہائے دھیے۔ بس، بس، میں بہت ایتھے اینا کو بڑا، بہت، بہت، بہت۔ ہائے، اماں جی، ایہہ کی ہویا تہانوں؟ ایہہ پت جوانی ای جوانی۔ ہیں؟ دو تے تن، 800 چ سارا خاندان تہاڈا بھگتدا وا۔ 200۔ بدتمیزی نہ کر، ایہہ میری فیملی اے۔ باجی۔ تینوں پتہ ای نہیں۔ ساڈا جوائی کتھے آ؟ آ جاندا جانو۔ باجی۔ آ جاندا اے۔ اوئے، ایہہ منگل والے کیویں وڑے نیں ایتھے؟ آپے ای وڑے۔ ہلے تیکر تے محبت پیار شروع نہیں ہویا، منگل والے پہلے۔ 100 لینا۔ 100 میں تیرے کولوں لینا، تیرے میرے برابر ہو گئے، ٹھیک اے؟ اوکے۔ میں 200 لینا۔ تیرے کول 20 روپے خرچن the time نہیں، توں فوت ہون والا ایں۔ توں 200 نوں کی کرنا اے؟ ہائے، میں تے 500 ای لینا۔ انج میں تینوں پیسے نہیں دینے، میں کجھ ہور ای دے دینا، سمجھ آئی؟ میں 50 روپیہ دینے نیں تے کیپٹن اک اے میرے کول، ادھا ادھا پیاں گے، سمجھ آئی؟ ایہہ کون؟ مر جا۔ میری فیملی اے۔ خیر مبارک ہووے۔ ایہہ میرا بھرا اے، اوہ میرا پیو، میری ماں اے۔ بیٹے، گولے بناؤن والا بندہ ہوندا بیٹے۔ او بکواس نہ کر، توں ایہہ کون اے، کیوں رو رہیا ایں؟ اے پپیاں دے پیسے مکدے، تے جپھیاں دے پیسے مکدے۔ اچھا۔ اچھا، کتے طوائف توں تنگ اے۔ ایہہ میرے پلوٹھی دا پتر اے، پلوٹھی دا پتر۔ اچھا جی، تے تسی ایہناں دا کی لگدے او؟ ہم اس کے بھائی ہیں۔ بھائی، لکھ لعنت، ایہو جیہے بھرا نالوں موت چنگی۔ ہاں جی، تسی؟ ایہہ میری دھی اے۔ او ویری گڈ، والد محترم۔ تے تسی؟ میں ایہناں دی ماما۔ ایہہ تیرا خاوند اے؟ ہاں جی۔ سارا خاوند ای چوپ گئی۔ خراب ہو گیا۔ میں سارا خاوند ای چوپ۔ تسی نال اک مندل رکھو۔ ٹک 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 نال ہو گئی تے۔ ایہہ نال ٹھیک اے جی، میں تہانوں مبارک دینی سی، تہاڈی بچی نے ویاہ کر لیا۔ ہاں جی۔ اک چودھری دے نال۔ کیا بات۔ ایہہ ہن خوش رہے گی، مزے لے گی، تسی ہن جاؤ مل۔ نہیں، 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 نہیں۔ اساں اوہدے بیڈ تے سونا نال تیرا، نال سونا وا۔ میری گل سن لو وے کاکا، اسی نہیں ہلے جانا۔ ہاں، اسی سوچ کے ہی اسی 2 مہینے ایتھے ہی رہنا۔ 2 ہی مہینے ہی رہنا۔ تسی اک دن رہنا، مینوں محلے والے نے کڈھ دینا۔ 2 مہینے کس طرح رہو گے؟ نہیں، نہیں جانو، ایہناں نے ایتھے ہی رہنا۔ اچھا جی۔ ایہناں نے ایتھے ہی رہنا۔ کوئی نہیں یار، تسی میرے سوہرے ہو۔ میرے تے وی لعنت، تہاڈے تے وی۔ ٹھیک ہے نا، تسی ایتھے رہو میاں۔ تسی ایتھے جناب مر مر اپنا جی جم جم رہو۔ ٹھیک ہے، جاؤ، پہنچو۔ چلو، میں چل نی میری۔ پرے ہو۔ تے ایتھے صرف رہائش رکھنی، میری موٹر کھول کے نہیں ویچ چھڈنی۔ پتہ لگے مینوں رشتے داراں نے ڈنگ مار لیا۔ سمجھ آئی نا؟ توبہ۔ سمجھوں باہر ہے بھئی چودھری چنگا بھلا خاندان ای، کیہناں چ ویاہیا گیا۔ چل صاحب۔ نہیں، ایہناں نے ساڈی کڑی نوں گھروں کیوں کڈھیا وا؟ کی گل، مزہ نہیں آیا ایہناں نوں؟ کی وجہ کی بنی اے؟ میں تے کہیا سی چودھرانی نوں ہلا کے ویکھ لو، شاید آ جائے مزہ۔ میں اس گھر دے وچ کوئی، میں تہانوں دس دیواں، میں اٹ کھڑکا پاواں گا۔ ایہناں نے جرأت کیویں کیتی اے ساڈی بھین نوں گھروں کڈھن دی؟ اوہ اصل چ جس کڑی دی وجہ توں تہاڈی بھین نوں کڈھیا، اوہنوں وی طلاق ہو گئی آ۔ اوہناں نے تیسرا ویاہ کر لیا۔ تن ویاہ کر لئے اوہنے؟ ہاں۔ ایہنے کنجر نے مایا لا۔ لو لگے، اوہدا پچھوں چل جانا وا۔ سواری کاہلی آ، مینوں لگدا فٹافٹ رکشے چ بہن ڈئی اے۔ اوئے منگی آ، مہمان آئی اے ساڈے کول۔ جی اوئے سردارا اوئے۔ اے نوریے۔ او سردارا۔ تینوں پہلے نہیں کدی ویکھیا۔ کیوں؟ اوئے آہ پستول کتھے لایا؟ او سردار۔ ایہہ گولی چل گئی، تیری قسمت اگے پچھے ہو جانی آ۔ دشمنداری، دشمنداری اس وجہ توں۔ دشمنداری تے ہے یار، بے روزگاری چ نہ کر بیٹھی۔ تسی وی تاں دشمنداری والے بندے ہو نا، تہاڈے کول پستول نہیں؟ اوئے سردارا، اوئے سردارا، اوئے سردارا، آ ایہنے جتھے پسٹل لایا نا، مینوں اک ادھی گولی مروا دے۔ میرا اینا دل کردا گولی۔ مروانا تیری، مروا۔ مروا۔ مروانا۔ اوئے، اوتھے گولی ڈائریکٹ۔ کر لو، کیوں ناگے کرنے آ، تھوڑے پرے کر لو۔ کی گل اے؟ او مٹیارے۔ تھوڑا جیہا آ۔ کی ہتھ کیوں لا رہے بابا؟ او یار، سدھا تاں کر لا۔ اوتھے سدھا کرنا، ایتھے کی سدھا کر رہے؟ اچھا، ایہہ راہ دس دیندا۔ سارے منہ لا رہا ہوں جی۔ ایہہ چوں بڑا دوست ہوندا۔ شکنجوی آؤن ڈئی اے نا۔ شکنجوی آندی اے، تینوں مزہ آئے گا۔ ویسے آپس دی گل آ مٹیارے۔ ہاں جی۔ اوتھے ڈائریکٹ گولی مارن نوں پھرن دے، جتھے گولی کھا کے اپنا۔ او تیرے پستول چ تے ساڈے پستول چ فرق آ۔ کی فرق اے؟ او تیرے پستول دیاں گولیاں اتے آ۔ آہ۔ ہاں۔ او تیرے پستول چ چھ گولیاں پیندیاں، ساڈے چ دو ای۔ او کوئی نہیں، دل نہ چھوٹا کر یار، توں دو میرے والیاں وی نال لا۔ نہیں، تیرا احساس نہیں کرنا تے کیہنے کرنا؟ او تیرے پستول دی گولیاں چوں اگے سکے نکلدے آ۔ ساڈے پستول چوں کوسا کوسا پانی نکلدا۔ ایہنے تاں کئی واری غرارے وی کیتے آ۔ ایہہ بھائی گولیاں نال کھیڈدا رہندا اے۔ ایہہ تے گولیاں مونہہ چ پا کے نا، سردار۔ پلی کو جوٹا۔ اوئے ایہدے والا پستول۔ جی۔ مینوں اینا پتہ اے، میرے پستول نالوں تہاڈا پستول چھوٹا اے۔ ایہہ تہاڈا ذاتی اے نا؟ کی ہونا اے؟ تہاڈا منگواں پستول اے، ساڈا اپنا اے۔ اپنا وی تاں اینا کی نا تہاڈے کول۔ تہاڈے پستول نے تے اندر نوں مونہہ واڑیا ہوندا، ساڈے نے باہر نوں کڈھیا ہوندا۔ سردار دا پستول ایداں ای اے جیویں چائنا دی لائٹ نہیں ہوندی۔ تینوں کس طرح پتہ؟ فل جدوں پورا ذہن وی بنیا ہووے نا، تاں وی چائنا دی لائٹ ای ہوندی اے۔ ہاں، تیرا سردار پستول۔ تے اگے شیشہ رکھ کے اوہدے نال گلے کردا ہوندا۔ کی کردا اے؟ مینوں ذلیل کرایا پیا۔ میں کتے آؤن جاؤن جوگا نہیں رہیا۔ ہوش پل لا، ہوش پل لا۔ میں تندرست آں، تینوں موت پئی۔ تیرا پستول تاں بڑا کاغذ سائیڈ تے کردا نا۔ سردار نے کئی کڑیاں میرا پستول دکھا کے پھسائیاں۔ کیوں، سردار کول تاں آپ چھوٹا جیہا اے۔ او مٹیارے۔ دسن نہیں، اوہ بڑے موڈھیاں تے لے کے بیٹھے۔ سردار جی، غور کرو، گوڈیاں چ لے کے بیٹھے نیں۔ سالیے، جنی گرمی پیندی اے، شکر کر ایہہ وی لبھ جاندا۔ اے مٹیارے، اک گل تے دس۔ ہاں جی۔ اج کی گل آ، پستول باہر والے ڈب چ لایا وا؟ کی مطلب؟ اوئے، اگے تے توں اندر لاؤندی سی ایتھے۔ ہاں، دشمنداری اے نا، نظر آنا چاہیدا اے۔ او نظر آؤنا چاہیدا، تیرا دسدا ای۔ اج ایہو جیہا موسم آ، ساڈا نہیں او دسدا۔ ساڈا پستول چھوٹا، گولیاں وڈیاں ہوئیاں ای۔ اوئے، اس تے تھلے بیٹھی اے، گولیاں زمین نال وجدیاں ای۔ ایہدیاں گولیاں چھوٹیاں ہوئیاں وا۔ اچھا۔ میں تاں نکا جیہا پکھا لوایا۔ پکھا ٹھنڈ پاؤندا وا، گولیاں پسٹل اوڈا ای رہندا۔ او توں اپنے پستول نوں ٹرانسفارمر دا تیل لاؤنی اے۔ اچھا۔ اسیں تیل چ پانی رلا کے لائی دا جے کوئی مسئلہ بنے۔ پستول نوں لاگا لگیا ہوندا۔ آ سردار دا بھلا ہووے تے جدوں ستے ہوئی دا تے سردار دے اتے پکھا جھلدا رہندا۔ اچھا۔ حرام دے نال کھجوراں لائیاں ہوئیاں۔ اوئے کڑی آئی آ، ایہنوں کم سکھاؤنا آ۔ سردار ایہنوں سردار، دشمنداری چھڈ دتی آ میں۔ کی گل کی آ؟ ہن میں ڈاکے مارنے آ۔ ڈاکے مارنے آ؟ لے کے دیکھ لو کڑیے۔ ڈاکا نہیں مارنے آؤندا سردار مینوں۔ سردار ایہنوں ڈاکے آ۔ لوکاں دیاں موٹر سائیکلاں وکا تیاں، تینوں ڈاکا نہیں مارنا آؤندا۔ اوہ تینوں کر۔ رکشہ وی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ملنگی۔ جی۔ پچھے آ۔ کنا کو پچھے سردار؟ اوہ لاش گل کردی ہوندی آ، پچھے ہو جا ذرا۔ اوہ کافی دور۔ اوئے اوتھے آ یار۔ رکشے دی چابی دے اورے۔ ملنگی۔ سردار۔ اوئے جیو سردارا۔ او سردار کہہ رہیا تے پچھوں آ اوئے۔ اوئے سردار دا بڑا تجربہ ای۔ اوئے سردار۔ پنڈاں چ مجھاں لواؤندا رہیا ای۔ مجھاں کلیاں نہیں، نال سریا وی۔ آ سریا لوائی اے تاں آیا۔ سردار جے توں ایتھے دوروں آؤنا آ۔ میں جے دوروں چھیتی مینوں بلاؤنا نا سردار، ایہنوں ناولٹی پل دے تھلے کھڑا کر دے۔ توں ڈاکا مارنا، دوڑ کے آؤنا آ، ایتھے پیر رکھ کے تے ایدھر نوں چلے جانا۔ سردار، جتھے میں پیر رکھنا، ایتھے میں 10 منٹ رک سکدا؟ فیر توں اگوں دی آ جا تاں کہ تیرا پیر اڑ وی سکدا اے۔ ایہنوں رکن نہ دئیں۔ کیہڑا تیری ماں والے تجربے کر رہیا اے؟ او نہیں، میں اوہنوں کہہ رہیا وی اودھر دی آ جا پرلے پاسے۔ اڑ کتھے سکدا اے؟ کھوتی دا بچہ، 10 منٹ رک سکدا؟ ہاں۔ ایہنوں رکن نہ دئیں، کافی دیر دا رکیا ای۔ ابھی توں مال لٹنا اے، پیسے۔ ٹھیک اے سردار، لٹنا کداں وا میں؟ تے مینوں کداں پتہ لگو گا وی اندر خزانہ وا؟ آ کڑی کھلوتی آ۔ ہاں جی۔ توں جانا انج کر کے۔ اچھا جی۔ اے جا کے نا، ایدھرلی سائیڈ ایدھر کرنی، ایدھرلی ایدھر کر کے تے اے ویکھنا۔ جے تاں خزانہ رخسانہ تک چل گیا۔ توں نا سردار، کل میں ستانی تے وی ایداں کیتا، اندر اک رکشہ بندہ دھون ڈیا سی۔ اوئے، اوہ تے ہے اوہدا ایدھر۔ چل آ۔ چلو جلدی جلدی۔ توں سیٹ ماری دھونی نہیں، اوہنوں دورے۔ او یار، اوہ بھرا چھڈ دے۔ فیر میں کی کہنا کی آن کے بھائی؟ بھائی جان، تسیں نا اک، اسیں نے ایہنوں ڈاکا سکھاؤنا تے کیہنے سکھاؤنا؟ ہاں۔ تاں کہ ایہنوں پتہ لگے ڈاکا ماری دا کداں وا۔ ٹھیک آ۔ عورت ذات آ، ایہنوں سمجھاؤنا۔ ٹھیک۔ توں اک عام بندہ تے سرمایہ دار، تیرے کول پیسہ ای بہت نیں۔ اوئے، میرے کول پیسہ بہت آ۔ تے توں ایہدے کول جا رہیا ایں، تے جدوں تیرے کول آوے، ایدھر دیکھ، توں اے گھم کے کہنا، "اوئے، کڈھ دے جو کچھ ہیگا ای۔" تے میں کڈھ دینا۔ کڈھنا ضرور آ، مونہہ دکھا دئیں، اوداں دا ای آ۔ پتہ توں کڈھیں نہ، جڈا کو ہے وا، اوہنے دلوں ای کڈھ دینا وا۔ چل کوئی نہیں، اک وار جھاتی تے پین دے۔ کھلو۔ چلو جی۔ اچھا۔ پیسے والا سرمایہ دار۔ میں سرمایہ دار ہاں؟ ہاں۔ مینوں لٹ لو۔ اوہنوں کداں پتہ لگو کہ جیہنوں لٹنا اوہ آؤن ڈیا؟ اگلے نوں دسنا تاں پینا ای آ۔ نہیں، دسنا کیہڑی گلوں پینا وا؟ اگلا آپ اپنی تیاری نال بیٹھے۔ نہیں، میرے کول پیسے ہیگے آ۔ توں ایداں ٹر جداں سرمایہ دار بندے ٹردے۔ او سدھا ہو یار۔ ایہہ سالیا۔ سالیا لاگا لگا اے۔ او سرمایہ دار بندے ایداں ای ٹردے، کتے مائی دی جھگی چوں نکلن دا پتہ لگے تینوں۔ چل ٹر۔ چل کڑیے، اوہنوں کر۔ سرمایہ دار آ رہیا۔ ایکشن۔ مینوں لٹ لو۔ اے لٹ لو۔ سیویاں والا خسرا آیا تے۔ لٹ لو۔ اللہ دی کوئی ساڈے محلے دا نا۔ آ سیویاں لے لا۔ اوئے ہوئے ہوئے، سردار تیری کور ننگی کرتی۔ چل آ پچھے۔ چل بھئی۔ ہاں جی، پیسے والا بندہ جا رہیا۔ جا رہیا۔ ہاں جی، مینوں لٹ لو۔ اے لٹ لو۔ پتہ نہیں کی۔ کتھے سالے پچھے؟ میں کئی واری کہیا وا پستول نوں تیل لا کے رکھیا کر۔ او سمجھداراں نوں پتہ ایس موسم چ نہیں لگدا۔ نکل نی۔ آرام نال کڈھیں، آرام نال۔ او وال تے نہیں پھس گئے؟ جے مینوں لٹنا تے لٹ لو، میں کتے ہور لٹیا جانا نہیں۔ اوئے اک منٹ اوئے، اگے بڑی مشکل نکلیا۔ لے، اج پتہ لگدا وی پستول صاف کون کردا۔ چلو جی۔ آئی یار پستول صاف کری۔ جلدی جلدی مینوں لٹ لے، رئیس بندہ کھلوتا تیرے کول۔ دوبارہ، دوبارہ ذرا۔ تیرے کول جو ہیگا کڈھ دے۔ نہیں، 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 نہیں۔ کڈھ دے، کڈھ دے۔ سالیے پستول۔ میں تینوں گھروں لیا دیواں۔ ایس ٹائم میرے کول کچھ نہیں۔ اوئے، پتہ نہیں اے۔ کی ہویا؟ اوہنوں پستول وکھا، توں دستی دوبارہ کہن ڈئی اے۔ کڑی کولوں پستول پھڑ لا۔ ایہہ جذباتی اے، ایہنے اپنے بگانے پاڑ لینے آ۔ پچھوں آ، پچھوں آ۔ چل بئی، چل بئی۔ ایہنوں نا ڈب دے وچ لا، اوہ آؤگا اودوں کڈھیں۔ ہائے ہائے، ایتھوں نہیں نکل، ایتھوں ڈب دے وچ لا۔ کیہڑی ڈب چ؟ چلو جی۔ ایکشن۔ مینوں لٹ لو۔ جو کچھ ہیگا تیرے کول کڈھ دے، کڈھ دے، کڈھ دے۔ ایہہ لے، تھلے والی جیب چ آپے کڈھ لا۔ میرا پرس وڈا ہون ڈیا، لے لو۔ پیسے میرے نیں۔ ایہہ چ تاں ٹھپے ای اے دو۔ سردار، ایہنے گھٹ کے بھج جانا، مینوں پتہ۔ اوئے، ایہنوں اندر لے کے جا۔ سردار۔ بڑا ایڈا۔ ایڈا تاں ہے نہیں تہاڈے کول۔ تینوں اوہ چاہیدا وی تینوں بٹھا کے کمپنی باغ چھڈ کے آوے۔ سردار، تیرا تاں دماغ خراب آ، توں گولی کھا لا، تیرے کول تاں اینی جگہ وا گولی کھان والی۔ حد ہو گئی آ وی۔ ہیں؟ یار، توں اوہنوں سکھاؤن کی، مینوں لٹ لو۔ ایہہ کی اے؟ او سردار، ایداں لٹے جاندا۔ او سیویاں والے خسرے، گل سمجھیا کر۔ اوئے آم نہیں آیا۔ او بھائی سردار، او میں ہیروئن لے کے آیا ای۔ او چل۔ بھائی سردار، ڈاکا مارن نہیں بھیجیا سی بریاما؟ آہو۔ میں فلم